أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا آتوا الله وآتوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا صدق الله العظيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم پنجواں سپارہ سورۃ النساء آیت نمبر 59۔ اس آیت مقدسہ کے اندر اللہ رب العزت نے ڈائریکٹلی ایمان والیاں نو خطاب کیتا ہے کہ یا ایھا الذین آمنو، او ایمان والیو، یا اللہ سی حاضر تیرا حکم ہوئے سر خم تسلیم ہے۔ اللہ پاک نے فرمایا 4 کام کر لو۔ آتی اللہ، پہلا کام اللہ دی اطاعت، دوسرا کام وَآتِيُوا الرَّسُولِ، اللہ دے رسول دی اطاعت۔ اطاعت تو مراد جو نہ دی سنت کے پیروکار بننا، جو کم میرے آقا نے سانو عطا کیتے، یعنی کہ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، جیڑی شے رسول دے وے فخذون پھڑ لو، وما نہاکم عنہ فانتہو، جیڑی شے تو رسول روک دے وے اوندے تو روک جاؤ، یہ ہے اطاعت رسول۔ اور تیسرا وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، اول الامر جنہ دا تہاڈے تے حکم چلدا ہوئے، جس قانون دے تسی تابع ہو، جس حکومت دے تابع ہو، اگر فقہاء دا امر چلدا ہے تے اول الامر نے، اگر مفتی دا چلدا ہے تے اول الامر، وہ اس زمرے جان گے، یعنی جندہ تہاڈے تے آرڈر چلدا ہوئے اور اس دا آرڈر رد بھی نہ کیتا جاتا ہوئے، مننا پیندا ہوئے۔ زیادہ نے مراد اس تو تہاڈے حکمران لینے کہ جڑا قانون نافذ کر دیں گے اس قانون دی پاسداری کرنی پوے گی۔ اگر قانون کتاب و سنت کے خلاف بنے گا کہ اس کی تابعداری کرنے کا حکم نہیں ہوئے گا، اس حکمرانہ نو ٹھکرا دیتا جائے گا جڑے اللہ تے اللہ دے رسول دے خلاف قانون سازی کریں گے۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم
آپ فرماتے نے کہ ایک لشکر ایک علاقے وال روانہ کیتا گیا، ایک بندے کو اس لشکر کا امیر بنا دیتا گیا۔ اس امیر نے اپنے کولوں اپنی فوج نو کیا کیا اگ جلا کے تے آکھیا کہ اس اگ دے وچوں گزرنا ہے۔ انہوں دا امیر سی، لشکر والے اس دے تابع سن۔ جدوں نے آرڈر جاری کیتا تے فوج نے انکار کر دیتا، انہیں کہا بھائی اسی نہیں گزرنا، کیونکہ اللہ دے رسول دے قانون دے یہ گل خلاف ہے، اسا اس آدمی چوں نہیں گزرنا۔ جدو لشکر واپس آیا، نبی پاک صاحب الاولاد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سامنے یہ معاملہ رکھیا گیا تے میرے آقا نے فرمایا اگر تسی اگ وچوں گزر جاندے تے قیامت تک تساں اس اگ وچ رہنا سی۔ مراد کی کہ جیڑا بھی قانون وہ تہاڈا امیر، تہاڈا سپاہ سالار، تہاڈا حاکم، وزیر اعظم، صدر، تہاڈی پارلیمنٹ کوئی بھی قانون اگر بنا دیے اور وہ قانون کتاب و سنت کے خلاف ہے تے عوام نو اس دا اٹھ کھڑا ہونا چاہیے، اس کا دفاع کرنا چاہیے کہ اسی یہ قانون ہرگز نہیں بنن دیا گے۔ اگر تسی عوام اٹھو گے نہیں تے قیامت والے دن خائنہ دے وچوں لکھے جاؤ گے، بے دینہ وچوں لکھے جاؤ گے کہ تہاڈے سامنے قانون سازی ہوئی ہے اور تسانوں پرواہ تک نہیں ہوئی۔ جس طرح نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ختمی مرتبت دا قانون بنیا، چند ایک عناصر ایسے آئے انہوں نے اس قانون کے اندر ترمیم کرنا چاہیے۔ عوام اٹھ کھڑی ہوئی کہ خبردار خبردار، جان تے جا سکتی ہے پر ختمی مرتبت دے قانون ترمیم نہیں کی جا سکتی، اور وہ سارے معاملات تھوڑے سامنے تھے۔ ابھی اللہ تعالیٰ کی ذات نے فرمایا چوتھا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، اگر تسی کسی معاملے دے اندر کسی شے دے اندر تنازعتم، تنازع کہتے ہیں جھگڑے نو، اور تیرا تنازع کی ہے، تیرا جھگڑا کی ہے، اگر تسی کسی مسئلے تے جھگڑ پہ گئے، اگر کسی مسئلے دے اختلاف کر لیا تسا ایک دوسرے دے نال، تو پھر کی کرو؟ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، پھر اللہ دے رسول پر رجوع کرو۔ چار چیزیں اس آیت چوں نکلیاں۔ سب تو پہلے آتی اللہ، قرآن مجید، اللہ دی اطاعت، یہ اللہ دا کلام جو حکم لاگو کرے گا وہ مننا پینا ہے، چون کر چرا کر، تھلے سیر کر اوپر سیر کر، جیڑی گل قرآن نے کہہ دیتی ہے تیرا دل تے دماغ اس گل نو تسلیم کرے یا نہ کرے تینوں مننی پہنی ہے۔ یہ ہے اطاعت اللہ، اللہ دی اطاعت۔ دوسرے نمبر دے وَأَطِیعُوا الرَّسُولَ، کتاب اور سنت دو چیزاں نے۔ پہلی کتاب، قرآن لا رہے کتاب، یہ مننی پہنی۔ دوسرے نمبر دے وَأَطِیعُوا الرَّسُولَ تو مراد نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا اسوہ حسنہ، آپ کی سنت مبارکہ۔ سنت کنے قسم دی ہے؟ دو قسم دی، ایک سنت قولی اور ایک سنت ہے فعلی۔ قولی سنت
جیڑی گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان جو اپنی امت نو کہہ دیتی، خود نہیں کیتا بلکہ حکم دے دیتا، اور ایک سنت ہے فعلی، زبان جو نہیں بولی، تو میرے آقا نے وہ کام کیتا ہے تے صحابہ نے ویکھے ہے۔ مثال دے طور پہ میرے آقا نے بکریاں چرائیاں، جناب نے اتنی نہ فرمایا بکریاں چراؤ، آپ سرکار نے بکریاں چرائیاں، صحابہ نے ویکھیا تے بیان کر دیتا، حدیث بن گئی۔ اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بکریاں چراندیاں نو ویکھیا ہے، اسی بکریاں دا دودھ چودیاں سرکار نو ویکھیا ہے، اساں اونٹنی دی سواری کردیاں ویکھیا ہے۔ یہ ہے فعلی سنت۔ اہمیت کے لیے قولی جڑا آپ نے حکم لاگو کر دیتا کہ اے کام کرنا ہے تے اے کام نہیں کرنا، دو چیزاں ہو گئیاں۔ تیسری یہ جو نکلی اجماع، ایک مسئلہ تو انہوں قرآن اور حدیث جو نہیں مل رہا، تے پھر اجماع ہے، یعنی کہ چوٹی دے عالم رل کے جیڑا فتویٰ دے دیں گے وہ شریعت بن جائے گی، اور اس دے وچ اختلاف ہو سکتا ہے۔ پہلیاں دو چیزیں اختلاف کوئی نہیں، کتاب اور سنت کے اندر کوئی اختلاف نہیں۔ جی نمازہ پانچ ہیں تے پانچ ہی رہن، یعنی چھویں نماز نہیں آ سکتی۔ کوئی کسی بھی فرقے والا اندے وچ اختلاف نہیں کر سکتا۔ پڑھن دے طریقے چ اختلاف ہو سکتا ہے، ہاتھ بننے چ اختلاف ہو سکتا ہے، ہاتھ اٹھاونے چ اختلاف ہو سکتا ہے، لیکن نماز دیا رکعتیں چ، نماز دی تعداد چ، نماز دے فرائض چ کسی امر دا کوئی اختلاف نہیں، کیونکہ اللہ کتاب اور سنت دے وچوں روزے چ اختلاف نہیں ہو سکتا۔ اگر روزہ سحری ٹائم شروع ہوتا ہے تو مغرب ٹائم غروب آفتاب دے افطاری ہے، تو اس دے وچ کوئی اختلاف نہیں، کیونکہ یہ قرآن اور سنت دے وچوں ثابت ہے۔ اجماع اختلاف ہو سکتا ہے اجماع کیونکہ نبی دی ذات معصوم ہے، اور نبی دی ذات تو ہٹ کے کوئی معصوم نہیں۔ نبی دی ذات تو ہٹ کے کوئی معصوم نہیں، خطا ہو سکتی ہے کسی بھی مسئلے دے اندر، اجتہادی خطا ہو سکتی ہے کسی معاملے دے اندر۔ مثال دے طور پر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور مقدس دے اندر مجھ کوئی نہیں، اس علاقے چجے بھی مجھا نہیں ہے۔ ہارون الرشید دے دور مجھ نکلی، مجھ آئی، دریا نے خراج دیتا، نوی چیز سی، قرآن و سنت جو تلاش کی تھی نہیں ملی، علماء اکٹھے ہوئے، انہوں نے اس مجھ نو ویکھیا، پرکھیا، مشاہدہ کیتا، جدو مشاہدہ کیتا تے ان دے خط و خال اور اس دے مقابلے چ گاں دے خط و خال، گائے دے، اے آپس میچ کر گئے، ملدے جلدے۔ ہن جیڑا فتویٰ گاں دا اوہو فتویٰ مجھ دا، کیوں؟ مجھ نو اس اجماع نے گاں دے حکم اچ پا دیتا۔ ہن جیڑے مسائل زکات دے، جیڑے مسائل قربانی دے گاں دے لاگو ہون گے، اوہ مسائل ہی
مجھ تے لاگو ہون گی جے گاں حلال ہوئے گی تے مجھ بھی حلال ہوئے گی جے گاں دی زکات دینی ہے تے مجھ دی بھی زکات دینی پوے گی جے گاں دی قربانی ہو سکتی ہے تے پھر مجھ دی بھی قربانی ہو سکتی ہے ایک ہی سی اجماع اور جڑا فتویٰ اجماع تے لگ گیا ہے وہ شریعت بن گئی نہیں تو بچہ کون پالدا کون سامدا کون دودھ پیندا انہاں دا اگر فتویٰ نہ ہوندا اگر شرعی نقطہ نظر اے نہ ہوتا اور اگر تیسرا ہے قیاس ایک چیز دا مسئلہ کسے پاسے بھی حل نہیں ہو رہا تے پھر اس نو دوسری شے نال قیاس یہ ہوئی مسئلہ لے لو مجھ دا قیاس گاں نال کیتا گیا یہ ہے قیاس کرنا اجماع ہو گیا بھی فتویٰ لا دیتا سارے علماء نے قیاس اس نو اس دے حکم وچ پا دینا اندے نال میچ کرنا مثال دے طور پہ میں ایک مسئلہ کیتا سی اوجری دے بارے اوجری دا مسئلہ کیتا سی ہن اوجری دا ذکر قرآن و سنت وچوں تے لبدا نہیں 6 چیزاں دا ذکر ملدا ہے انہاں 6 چیزاں وچ ایک مسالہ بھی ہے کہ جڑا اسی کھا سکدے مسالہ پکانا جنہوں کہتے ہیں جس دے اندر پیشاب جمع ہوتا ہے پکانا پھنکنا قیاس کی کیتا گیا کہ او پکانا جڑا جانور ذبح کریے تے وچوں نکلدا ہے اون دے وچ کی ہوندا ہے پیشاب ہوندا ہے پیشاب ہون دی وجہ تو او حرام یہ ہے قیاس دی میں مثال دے رہا جنہوں نے قیاس کیتا ہے مسانے تے اعلی حضرت امام احمد رضا کا فاضل بریلوی فقیہ ملت جلال الدین احمد الامجدی انہوں نے مسانے تے قیاس کر کے فتویٰ لایا ہے اوجری دا یعنی مسانے دے وچ پیشاب ساری زندگی رہے تے حرام او برتن جس دے اندر پیشاب ہے تے حرام او برتن او بھانڈا جس دے اندر ساری زندگی گوبر گندگی غلاظت رہے تے انہوں کیڑے کھاتے چھپاواں گے بھئی پیشاب والا تے حرام تے گوبر والا انہوں حلال کر دیں گے ایتھے اعلیٰ حضرت نے فتویٰ لا دیتا اوجری مکروہ تحریمی چلو حرام نہیں کہتے حرام دے قریب تر جنہوں نے اوجری نو حلال کیا یہ بھی مثال سمجھ لو انہوں نے ایک قیاس کیتا کہ حرام چیزاں دا نام لیا گیا ہے اے بھی حرام اے بھی حرام اے بھی حرام باقی کل حلال ہن جیڑیاں چیزاں دا نام لیا گیا حرام وچ انہاں وچ اوجری دا نام ہی کوئی نہیں دا مسانے دا تے نام ہے اس بکانے دا تے نام ہے کتے وچ پیشاب ہے اوجری دا بھی نہ آ سکتا سی لیکن نہیں آیا لہذا جدو حرام وچ نہ ہی نہیں آیا تو پھر حلال ہے پھر انہوں حلال دے کھاتے چھپاؤ یہ ہے قیاس انہاں لوگاں دا جڑے دوجی سائیڈ تے آ گئے مسانے والی سائیڈ تے نہیں ادھر قیاس نہیں کیتا بھی اودے وچ پانی پیشاب اودے وچ گوبر لیا قیاس کر کے اودے تے مکروہ تحریمی دا فتویٰ لا دیتا ادھر آ گئے کہ انہاں نہ ہی کوئی نہیں حرام والی چیزاں وچ لہذا انہوں مکروہ تحریمی دا حکم اسی نہیں لاواں گے انہوں حلال دا لاواں گے تیسری پارٹی اٹھی انہوں نے کہا کہ نہیں گوبر بھی ہے تے حرم حرمت چنام ہی نہیں ہے پھر اباحت اصل ہے ہر چیز کے اندر اباحت ہے لہذا اس زمرے چ لیا کے اس اوجری نو انہوں نے کہا نہ مکروہ تحریمی کہو نہ حلال کہو اینو مکروہ
انہوں تنزیہ پا دیو. اختلاف ہو گیا لوگوں کا، علماء دا، چوٹی دے علماء دا. جدو اختلاف ہو گیا، ایک نے آکھیا حلال، ایک نے آکھیا حرام، ایک نے آکھیا مکروہ تحریمی، ایک نے آکھیا تنزیہ. تے جدو اختلاف ہو جاوے تے حکم کی ہے؟ ادھر حکم سنو، الاختلاف امتی رحمتی. میرے آقا نے فرمایا میری امت دا اختلاف میری رحمت ہے، میری رحمت ہے. انہوں نے قیاس مسانے تے کر لیا، انہوں نے کر لیا نا کوئی، انہوں نے کر لیا اباحت دا، انہوں نے ساریاں چیزاں نو مد نظر رکھ کے تے فیصلہ آپو اپنا ہو گیا تے سارے دا آپس وچ اختلاف بھی ہو گیا تے رب دی رحمت بھی بن گئی. بھی ہن جائیے کیڑے پاسے؟ جنہاں نے اعلی حضرت نو منیا انہاں کہا جی یہ مکروہ تحریمی ہے. بس جڑے دوجیاں نو نہیں مندے، جڑے دوجیاں دے پیچھے لگ کے کسی مکروہ تنزیہ کہہ دیتا، ہن تسی آکھو کہ مولویاں نے سانو پاسے پتہ نہیں کیڑے پاسے لا لیا ہے. ایک مولوی ہے مسئلہ کرتا ہے، دوجا اے کرتا ہے، تیجا اے کرتا ہے. او بھائی کردے نے مسئلے کرتے نے. جنہیں اعلیٰ حضرت نو پڑھیا انہیں اعلیٰ حضرت دا فتویٰ دینا ہے تو انہوں. جنہیں فتاوہ نوریہ پڑھیا انہیں فتاوہ نوریہ دا فتویٰ دینا ہے. اعلیٰ حضرت نے فرمایا وہ عورتاں دی تعلیم حرام ہے، فتاوہ نوریہ نے کیا نہیں جائز ہے قرآن و سنت دی تعلیم. جیسی اس تو اگلی حد کراس کر کے دیجئے عورتاں نے مردہ بھی اکٹھا پڑھانا شروع کر دیں گے، ایک بینچ دے بٹھا کے پڑھانا شروع کر دیں گے، بے پردہ ہو کے پڑھانا شروع کر دیں گے. نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تاج دار صداقت رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنی سکی بیٹی دے نال اکٹھے چار پائی دے بیٹھے ہون اکٹھے. میرے آقا آکے فرمان صدیق اپنی بیٹی نال رل کے نہ بے. آپ کھڑے ہو گئے. میرے آقا نے فرمایا تیسرا شیطان ہوتا ہے. اس سکی دھی نال ایک چار پائی تے رل کے بہن دا حکم نہیں. یہ اسی اپنی عزتاں نو اپنی بیٹیاں نو اسی یونیورسٹیاں وچ بھیج دئیے تے جا کے جاؤ غیر محرم بچیاں دے نال اکٹھے ہو کے تے تعلیم حاصل کرو، اکٹھے بینچاں تے بہو. ایک کتوں دی شریعت آ گئی تو لہذا ہر چیز کے اندر اختلاف آ گیا. اعلیٰ حضرت نے فرمایا حرام ہی. فتاوہ نوریہ کہ تسی قرآن اور سنت کی تعلیم دے سکتے جے، سورت نور دی تعلیم پڑھاؤ اپنی بیٹیاں نو، یہ مسائل سکھاؤ اپنی بیٹیاں نو. اور میرا مشورہ یہ ہے کہ جدو بیٹیاں رب دی رحمت ہوتی ہے، میرے آقا نے فرمایا جس نے گھر بیٹی پیدا ہوگی رب دی رحمت آ گئی. جس نے ایک بیٹی دی پرورش کر کے ایک اس دا نکاح کر دیتا وجبت لہو شفاعتی، میری شفاعت واجب ہوگی اس مدے تے. اور میرا مشورہ ذاتی طور پہ یہ ہے کہ اسی جہیز دے اندر کہنے ہیں کہ دنیا جہان دی ہر شے اسی بیٹی نو دے دئیے. فرنیچر چنگے تو چنگا ہوئے، الیکٹریسٹی دا سامان سب تو بہترین ہونا چاہیے تے نال اسی ایک قرآن پاک بھی دینے ہاں کہ قرآن پاک بیٹی نو جہیز وچ دئیے تے ساری کل کائنات دے دیتی. میرا تھوڑا جہا مشورہ بھی ہے کہ اگر اسی ایک کتاب ہے مسائل دی بہار شریعت، بہار شریعت، اگر اسی او سیٹ کتاب دا لے کے تے اپنی بیٹی نو جہیز دے دئیے لے دیئے ساری زندگی مسئلے قرآن تے حدیث تے پڑھ دی رہے تے اپنے گھر والیاں نو قرآن و حدیث تے لا دے اور یہ سارے نالوں بہترین انتخاب ہوگی گا. تو میں وہ مسئلہ اجری دا اندہ اینڈ کیے اینڈ یہ ہے کہ وَإِذَا تَعَرَضَ فَتَسَاقَطَ، جدو مسائل دے اندر تعارض واقعہ ہو جاوے اوتھے خاموشی اختیار کر لو، اوتھے تو ہٹ جاؤ، بچ جاؤ. ایک آکے حرام، ایک آکے حلال، ایک آکے مکروہ تحریمی، ایک آکے تنزیہ. ان چار بن گئے، چار تے ان چو دے ان کتنی منیے
بھی ٹاپ کلاس اپر لیول دے تے پھر یہ فیضا تاردا فتساکتا جدو تارد واقعہ ہو جاوے پھر تسی خاموشی اختیار کر لو تے پیچھے ہٹ جاؤ. جس طرح اعلی حضرت نے فرمایا چین والی گھڑی دے نال نماز نہیں ہوندی دوبارہ پڑھنی پوے گی. چین والی گھڑی پا رہی ہے تے نماز دوبارہ پڑھنی پینی ہے. فقیہ اعظم نے فتاوی نوریہ دے اندر لکھ دیتا نہیں یار چین والی گھڑی دے نال نماز ہو جاتی ہے. کیوں کہ ٹائم ویکھنا بندے دی مجبوری ہے. تے اگلی ان جڑے فقہا ہے انہوں نے کہا مجبوری موبائل تو بھی پوری ہو سکتی ہے. لہذا کوئی ضروری نہیں کہ چین ہی پایا جاوے. اس دی جگہ تے چمڑے دا پٹا بھی پایا جا سکتا ہے, پلاسٹک دا پٹا بھی پایا جا سکتا ہے. مجبوری پھر بھی کلیئر ہو سکتی ہے. لہذا چین والی گھڑی دے نال نماز نہیں ہوتی. اگے اللہ تعالیٰ کی ذات نے فرمایا ذالک خیر و احسن تاویلا. اگر تسی شریعت دے پیچھے لگ گئے, کتاب و سنت دے پیچھے لگ گئے, اللہ تعالیٰ دے رسول دی من لئی, تو پھر اس کا انجام بڑا سونا انجام ہوئے گا. ایک آیت نمبر 59. اگلی آیت انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے کل اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. آمین. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد کما تحب ترضى. یا رب کریم رحمت فرما, کرم فرما, بخشش فرما, درس قرآن قبول و منظور فرما, غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ معاف فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور عرش محمد وعلی وسلم.